صلوات و سلام نے ارشاد فرمایا، آپ فرماندے نے سال 12 مہینیاں تے مشتمل ہے، انہاں 12 مہینیاں چو 4 مہینے حرمت والے نے، 3 پے در پے نے، ذوالقعدہ، ذوالحجہ، محرم اور رجب، یہ 4 مہینے حرمت والے نے۔ تو ذوالحجہ دی پہلی خصوصیت اے وے کہ ذوالحجہ حرمت والے مہینیاں دے وچوں ایک مہینہ ہے، اور اسی طرح ماہ ذوالحجہ دی دوسری خصوصیت اے وے کہ اسی مہینے دے اندر اللہ نے دین اسلام نو مکمل فرما دیتا سی، دین اسلام دی تکمیل فرما دیتی سی، اور ماہ ذوالحجہ دی 9 تاریخ یعنی عرفہ دے دن اللہ نے قرآن نازل فرما دیتا۔ اللہ ذوالجلال فرمان دینے الیوم اکملت لکم دینکم، اے میرے نبی میں رب العالمین نے آج دے بعد تو اڈے تے تو اڈا دین مکمل کر دیتا ہے، وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، اور تو اڈے تے اپنی نعمت پوری کر دیتی ہے، وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا، اور تو اڈے واسطے دین اسلام نو پسند کر لے آئے۔ بخاری شریف دے اندر موجود ہے، ایک یہودی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نو آندا ہے، اے امیر المومنین جی تو اڈے قرآن دے اندر ایک ایسی آیت ہے، اگر او آیت ساڈے یہودیاں تے نازل ہوندی تے اسی اس دن نو عید والا دن بنا لینا سی۔ حضرت امیر عمر پوچھ دینے او کیڑی آیت ہے؟ اے یہودی پڑھ کے سناندا ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ تو معلوم اے ہویا کہ ذوالحجہ دی دوسری خصوصیت اے وے کہ اس مہینے دے اندر دین اسلام دی تکمیل ہوئی ہے، رب العالمین نے دین نو مکمل فرما دیتا سی۔ جدو دین مکمل ہو گیا پھر دین دے اندر نہ وعدے دی گنجائش رہی تے نہ گھاٹے دی گنجائش رہی۔ جیڑا بھی پھر اس دین دی تکمیل دے بعد دین دے اندر کوئی وعدہ یا گھاٹا کرے گا اور رب العالمین دے ہاں مجرم قرار دیتا جائے گا۔ اور اسی طرح ماہ ذوالحجہ دی تیسری خصوصیت ہے کہ اس مہینے دے ابتدائی 10 دنوں دی رب العالمین نے قسم اٹھائی ہے۔ سنی اللہ دا قرآن، اللہ ذوالجلال فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم والفجر ولیال عشر، اللہ فرمان دینے لوگوں منو قسم فجر دی اور 10 راتاں دی۔ انہیں اس آیت دی تفسیر اندر حضرت عبداللہ بن عباس اور حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہم فرماندے نے کہ 10 راتاں تو مراد ذوالحجہ دے ابتدائی 10 دن نے، اور اسی طرح امام ابن کثیر اور امام شوکانی رحمت اللہ علیہ فرماندے نے کہ 10 راتاں تو مراد عشرہ ذوالحجہ دیاں 10 راتاں اور دن نے، لہٰذا اللہ دا انہاں 10 راتاں دی قسم اٹھانا عشرہ ذوالحجہ دی فضیلت واسطے کافی ہے۔ اور اسی طرح ماہ ذوالحجہ دی چوتھی خصوصیت بھی اپنے ذہن نشین فرما لو کہ اس مہینے دے پہلے ابتدائی دن جڑے نے انتہائی فضیلت والے نے، انتہائی ادب و احترام تعظیم اور توقیر والے دن نے۔ اے میں نہیں کہہ رہا، میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام نے اپنی زبان نبوت جو ارشاد فرمایا ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی
تعالی عنہما اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرمان دینے اللہ نو انسان دے کیتے ہوئے نیک اعمال سب نالوں زیادہ محبوب ماہ ذوالحجہ دے ابتدائی 10 دناں دے اندر لگ دینے، یعنی ذوالحجہ دی چوتھی خصوصیت ایوے کہ انہاں 10 دناں دے اندر کیتے ہوئے نیک اعمال رب نو بڑے پیارے لگ دینے، رب نو بڑے محبوب لگ دینے۔ دوسری حدیث سنن دارمی دے اندر آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرماندے نے ذوالحجہ دے ابتدائی 10 دناں دے اندر کیتے ہوئے نیک اعمال سب نالوں زیادہ پاکیزہ اور زیادہ اجر والا عمل ہے ہی کوئی نہیں، یعنی انہاں 10 دناں دے اندر کیتے ہوئے نیک اعمال دا اجر بہت زیادہ رب العالمین اپنے بندے نو عطا فرما دیندے نے۔ اس واسطے میرے بھائی انہاں 10 دناں دے اندر زیادہ تو زیادہ نیک اعمال کرن دی کوشش کرنی ہے، کیونکہ جیڑی نیکی اللہ نو انہاں 10 دناں دے اندر پیاری لگ دی ہے اور کسے دناں دے اندر پیاری نہیں لگ دی۔ لو ماہ ذوالحجہ دی 5ویں خصوصیت بھی آپ نے ذہن نشین فرما لو کہ اس مہینے دے ابتدائی 10 دناں دے اندر کثرت دے نال تکبیرات بلند کر دیاں بلند کرنیاں چاہی دیاں نے۔ مسند احمد دے اندر موجود ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرمان دینے اللہ دے نزدیک عشرہ ذوالحجہ دے اندر یعنی ذوالحجہ دے ابتدائی 10 دناں دے اندر کیتے ہوئے نیک اعمال دوسرے دناں نالوں بڑے زیادہ پیارے لگ دینے۔ آپ فرمان دینے لہٰذا تسی انہاں 10 دناں دے اندر زیادہ تو زیادہ اپنی زبان تو پڑھیا کرو لا الہ الا اللہ اللہ اکبر الحمدللہ۔ اور صحابہ کرام دا معمول ایسی کہ انہاں 10 دناں دے اندر با آواز بلند تکبیراں آکھیا کر دے سن۔ اور صحیح بخاری دے اندر موجود ہے حضرت عبداللہ بن عمر اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہما انہاں 10 دناں دے اندر بازار دی طرف نکل جاندے تے با آواز بلند تکبیرات بلند کر دے رہندے، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ انہاں نو ویکھ کے بازار دے لوگ جڑے نے او بھی با آواز بلند تکبیرات اپنی زبان تو ادا کرن لگ پیندے۔ میرے برادر آئیے ذرا ہن ماہ ذوالحجہ دی 6ویں خصوصیت نو بھی نوٹ فرما لو۔ اے دی 6ویں خصوصیت اے کہ اس مہینے دی 9 تاریخ نو عید تو ایک دن پہلا روزہ رکھنا چاہیے۔ اے صحیح مسلم دے اندر اے روایت موجود ہے، حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھے آگیا اے اللہ دے نبی جی یوم عرفہ یعنی 9 ذوالحجہ دے روزے دے متعلق ارشاد فرماؤ تے آمنہ دلال علیہ السلام فرمان دینے جیڑا بندہ 9 ذوالحجہ نو روزہ رکھ لیندا ہے یعنی ایک دن عید تو پہلا جیڑا روزہ رکھ دائے آپ فرمان دینے او دے پچھلے ایک سال دے اور آن والے سال دے رب العالمین گناہانوں معاف فرما دیندے یعنی ایک روزہ رکھن دے نال رب العالمین 2 سال دے گناہانوں معاف کر دیندے نے۔ اور اے ضروری اونا لوگاں واسطے روزہ ہے او روزہ رکھ سکتے نے کہ جیڑے حج تے نہیں گئے، وگرنہ حاجی لوگ جیڑے نے او 9 ذوالحجہ نو روزہ نہیں رکھ دے۔ لہٰذا یہ فضیلت اونا لوگاں واسطے وے کہ جیڑے حج تے نہیں گئے، حج تو بغیر جیڑے اپنے ملک دے اندر گھراں دے اندر رہ رہے نے اے اونا واسطے فضیلت ہے۔
9 ذوالحجہ دی فضیلت اے کہ رب العالمین اس ایک روزے دی وجہ تو 2 سال دے گناہاں نو معاف فرما دیندے نے. اور ویسے سنن نسائی دے اندر اور سنن نبی داؤد دے اندر موجود ہے کہ حضور علیہ السلام ذوالحجہ دا جدو مہینہ شروع ہوندا 1 ذوالحجہ تو لے کے تے 9 ذوالحجہ تک آپ علیہ السلام مسلسل لگاتار 9 روزے رکھیا کردے سن. اگر کوئی 9 نہیں رکھ سکتا تے کم از کم اونوں 9 ذوالحجہ دے روزہ رکھن دی ضرور کوشش کرنی چاہیے. دعا فرماؤ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. میرے برادر ہن آئیے ذرا اس ماہ ذوالحجہ دی 7ویں خصوصیت بھی اپنے ذہن نشین فرما لو. 7ویں خصوصیت اے کہ روزہ رکھن دے نال نال اس دن 9 ذوالحجہ نو دعا دا بھی اہتمام کرنا چاہیے کیونکہ 9 ذوالحجہ نو روزہ رکھن دے نال نال دعا جیڑی کیتی ہوئے گی وہ بھی رب العالمین بڑی جلدی دے نال منظور فرمان گے. جامع ترمذی دے اندر حسن سند دے نال موجود ہے. آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا, آپ فرماندے نے سب تو بہترین دعا ہے یہ عرفہ دے دن دی دعا ہے. لہٰذا میرے بھائی جتھے 9 ذوالحجہ والے دن روزہ رکھے آ جائے اوتھے اللہ دے کولو خوب 9 ذوالحجہ نو دعا بھی کیتی جائے. اس دن دی دعا نو رب العالمین بڑی جلدی قبول فرمان گے. اور 8ویں خصوصیت اے وے کہ قربانی والا کہ 8ویں خصوصیت اے وے کہ جس بندے نے قربانی کرنی ہے او بندہ اس مہینے دا چنوے کہ اپنے ناخن بھی نہ اتارے اور اپنے جسم دا کوئی بھی بال بھی نہ اتارے. جس بندے نے قربانی کرنی ہے اے او دے واسطے وے. آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا صحیح مسلم دے اندر اور سنن ابن ماجہ دے اندر موجود ہے. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا, آپ فرماندے نے تسی جدو ماہ ذوالحجہ دا چن ویکھ لو اور تواڈے چو اگر کوئی قربانی دا ارادہ رکھدا ہوئے تے او اپنے بال اور ناخن نہ کٹوائے. ہن سوال پیدا ہوندا ہے کہ جن نے قربانی کرنی ہے او دے واسطے تے اے حکم ہے تے جیڑا بیچارہ غریب ہے ناتوان ہے قربانی کرن جوگی او دے اندر ہمت نہیں او دے واسطے کی حکم ہے. لو انہوں بھی رب العالمین نے اپنے اجر رب العالمین نے اپنی رحمت اس بندے نو محروم نہیں جے کیتا. غریباں واسطے رب العالمین نے عجیب ہی انہاں تے اپنی رحمت فرما دیتی ہے. سنن ابھی داؤد دے اندر حسن سند دے نال موجود ہے. آمنہ دلال علیہ السلام نے فرمایا جیڑا بندہ قربانی دی طاقت نہ رکھدا ہوئے او بھی چن ویکھن دے بعد اپنے ناخن بھی نہ کٹوائے تے اپنے زیر ناف بغلاں دے بال اور سر دے بال بھی نہ کٹوائے. میرے آقا فرماندے نے عید دے بعد اپنے بال اور ناخن کٹوا لے. جس طرح قربانی اگر انہیں قربانی نہیں کرنی تے رب العالمین اس عمل دی وجہ تو انہوں قربانی دا ثواب عطا فرما دین گے. اور حضور علیہ السلام نے فرمان اپنی زبان تو کدو فرمایا سی, پیارے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر ایک آن والا آیا آگے عرض کرتا اے اللہ دے پیارے حبیب علیہ السلام جی قربانی کرن نو بڑا جی کردا ہے بڑا دل کردا ہے لیکن محبوب سونیا میرے کول اتنی استطاعت نہیں کہ میں قربانی کر سکا. ہاں اللہ دے نبی جی گھر دے اندر ایک دودھ دین والی بکری موجود ہے, اگر اجازت دیو تے او دی قربانی کر لواں. میرے آقا فرماندے نے کوئی لوڑ نہیں, او دے کولو تینوں فائدہ بڑا ملدا ہے, او تے دودھ دین والی بکری ہے, اونوں ذبح نہ کری. اگر تو قربانی دا ثواب لینا چاہنا ہے پھر عید دا چن ذوالحجہ دا چن ویکھن دے بعد اپنے ناخن بھی نہ کٹوائیں اور اپنے بال بھی نہ اوکھیڑیں. عید پڑھن دے بعد اے دوویں کم کرنا تیرا کم میں, قربانی دا ثواب عطا کر دینا رب دا کم ہے. ویکھ لو رب العالمین نے غریباں تے اپنیاں کنیاں رحمتاں فرما دتیاں نے. ہن آئیے ذرا اس مہینے دی 9ویں خصوصیت نو بھی یاد رکھنا. 9ویں خصوصیت اے وے کہ اسلام دے بہت بڑے
رکن یعنی حج دا فریضہ اس ماہ ذوالحجہ دے اندر کیتا جاندا ہے. پورے سال دے اندر کسے اور مہینے دے اندر اے فریضہ حج ادا نہیں کیتا جاندا. صرف اور صرف اے فریضہ ادا ہوندا ہے تے ماہ ذوالحجہ دے اندر ادا ہوندا ہے. اور حج دین اسلام دا ایک ایسا فریضہ اور رکن ہے کہ جدے بارے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام نے کی اپنی زبان تو ارشادات بیان فرمائے نے. سنیے پاک پیغمبر علیہ السلام دے فرامین نو. صحیح مسلم دی حدیث ہے, حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے کہ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا, آپ فرمان دینے وَإِنَّ الْحَجَّ يَهْدِمُ مَا كَانَ قَبْلَهُ. آپ فرمان دینے بے شک حج پچھلے گناہوں مٹا کے رکھ دیندا ہے. دوسری حدیث سنن جامع ترمذی دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا وَلَيْسَ لِلْحَجَّةِ الْمَبْرُورَةِ ثَوَابٌ إِلَّا الْجَنَّةِ. آپ فرمان دینے حج مبرور تو علاوہ حج مبرور دا ثواب رب دے کول ہے ہی جنت. یعنی جیڑا بندہ حج کر لیندا ہے رب العالمین انہوں اپنی جنت دے اندر جنت دے اندر داخلہ عطا فرما دیں گے. تیسری حدیث بھی سن صحیح مسلم دی ہے. آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا, آپ فرمان دینے ایوہ الناس قد فرض علیکم الحج فحجوا. آپ فرمان دینے لوگوں تو آڈے تے حج فرض کر دیتا گیا ہے, لہذا تسی بیت اللہ دا حج کرو. اور قرآن بھی تے کہہ رہے آئے نا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. اللہ نے امیر ترین صاحب وسعت اور صاحب حیثیت لوگاں دے اوپر اپنے گھر بیت اللہ دا حج فرض کر دیتا ہے. اس واسطے میرے بھائی اگر تینوں اللہ نے مالدار اور صاحب وسعت بنایا ہے تے حج جیسا عظیم فریضہ ادا کر لیں, اور اگر نہیں مالدار بنایا تے اس پروردگار نو رو رو کے انج آکھیا کل کر دیتے پاویں اج کر دے ربا ساڈے نصیباں وچ حج کر دے. کہہ دیو آمین. ہولی کہہ رہے ہو, جنہ جانا پھر کہہ چھڑے. اج کر کل کر دے تے پاویں اج کر دے ربا ساڈے نصیباں وچ حج کر دے. مکے تے مدینے دیا کراں میں زیارتاں, مکے تے مدینے دیا کراں میں زیارتاں, کعبہ وچ بہ کے کراں میں عبادتاں. اے رحیم تے کریم سب اچھا کر دے ربا ساڈے نصیباں وچ حج کر دے. سونے نبی پاک میرے ایہو فرماندے نے, سونے نبی پاک میرے ایہو فرماندے نے حج جیڑا کرے او دے گناہ بخش جاندے نے. تو چاویں تے ڈبے ہوئے بیڑے تر دے, تو چاویں تے ڈبے ہوئے بیڑے تر دے ربا ساڈے نصیباں وچ حج کر دے. کل کر دے تے پاویں اج کر دے ربا ساڈے نصیباں وچ حج کر دے. مرن تو پہلا کراں کعبے دا دیدار میں, مرن تو پہلا کراں کعبے دا دیدار میں, پل صراط سوکھا لنگ جاواں پار میں. دور میرے کولوں دوزخاں دی اگ کر دے, کل کر دے تے پاویں اج کر دے ربا ساڈے نصیباں وچ حج کر دے. اس واسطے میرے بھائی حج دا فریضہ بھی اسے ہی ماہ ذوالحجہ دے اندر ادا کیتا جاندا ہے. اور ماہ ذوالحجہ دی 10ویں خصوصیت بھی
نوٹ فرما لو. 10ویں خصوصیت یہ وے کہ اس مہینے دی 10 تاریخ نو جانوراں دی قربانی دا گھر گھر دے اندر فریضہ جیڑا ہے وہ ادا کیتا جاندا ہے. اور پھر قربانی جیسے عظیم عمل دی قبولیت واسطے چند شرطاں تے پورا اترنا نہایت ضروری ہے. چند دنوں دے بعد ماہ ذو الحجہ دا چند نظر آن والا ہے اور یہ دن ہے کہ جنہ دنوں دے اندر لوگ جڑے نے بڑے ذوق دے نال بڑے شوق دے نال جانور خرید دے نے اور اللہ دی راہ دے اندر جانور قربان کرنے واسطے خرید و فروخت کر دے نے. تو انہاں دنوں دے اندر جیڑیاں باتاں ہون میں عرض کر لگا وا یہ بڑیاں نہایت ضروری نے لازم و ملزوم نے. ہن قربانی خریدی جاندی ہے. سوال پیدا ہوتا ہے کہ ہر نیک عمل دی قبولیت دی کوئی شرط ہوندی ہے تے قربانی دی قبولیت دی بھی ایک نہیں ایک تو زیادہ شرطاں نے. وہ شرطاں کیڑیاں نے آئیے ذرا غور فرمانا. قربانی دی قبولیت دی سب تو پہلی اور بنیادی شرط ہے کہ قربانی کرنے والا یا کوئی اور نیک عمل کرنے والا ہے او دا عقیدہ جیڑا ہے عقیدہ توحید ہونا چاہیے. یعنی او دے عقیدے دے اندر شرک دی امیزش نہ ہوئے, او دے عقیدے دے اندر شرک دی غلاظت نہ ہوئے, او دے عقیدے دے اندر شرک دی خرابی نہ ہوئے, عقیدہ توحید دا او مالک ہوئے, او دے عقیدے دے اندر شرک جیسی غلاظت نہیں ہونی چاہیے. کیونکہ شرک کرنے والے دا کوئی بھی عمل بولو رب دی بارگاہ دے اندر قبول ہو سکدا نہیں جے قبول ہو سکدا. ہاں شرک کرنے والا حج کرے, شرک کرنے والا عمرہ کرے, شرک کرنے والا نمازاں پڑھے, شرک کرنے والا جناب زکاتاں ادا کرے, شرک کرنے والا روزے رکھے, شرک کرنے والا قرآن دیاں تلاوتاں کرے, شرک کرنے والا لمبیاں چوڑیاں سخاوتاں کرے. الغرض شرک کرنے والا کوئی بھی نیک عمل کرے او نیکی شرک دی وجہ تو اللہ ضائع اور بیکار کر کے رکھ دیں گے. اور قرآن بھی تے اس بات دا اعلان فرما رہا ہے نا. اللہ ذوالجلال فرمان دینے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ. لوگو اگر تسی میرے نال شرک کرو گے تے میں تو آڈے نیک عمال برباد کر کے رکھ دیا گا. لہذا قربانی کرنے والے دا عقیدہ توحید ہونا ضروری ہے, قربانی کرنے والے دا عقیدہ ابراہیمی ہونا ضروری ہے. تے پیارے ابراہیم علیہ السلام دا عقیدہ کی سی لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا. رب تو علاوہ کوئی کسی نو نفع نقصان نہیں جے پہنچا سکتا. لہذا عقیدہ توحید تو بغیر قربانی دی قبولیت ناممکن ہے. اور اسی طرح قربانی دی قبولیت دی دوسری بہت بڑی شرط یہ بھی ہے کہ قربانی کرنے والے دی کمائی جیڑی ہے وہ حلال دی کمائی ہونی چاہیے. اے نہ ہوئے کہ رشوت دا مال آ گیا تے قربانی کر لو, اے جناب جوے دا مال آ گیا تے قربانی کر لو, جھوٹ دا مال آ گیا تے قربانی کر لو, چوری دا مال آ گیا تے قربانی کر لو, ڈاکے ڈکیتی دا مال آ گیا تے قربانی کر لو, سود خورے تے قربانی کر لو, سود دا مال آ گیا تے قربانی کر لو, سگریٹ پان نسوار دی کمائی ہے تے جناب قربانی کر لو, اسٹیج ڈرامیاں اور فلماں دی کمائی ہے تے جناب قربانی کر لو. نانا میرے بھائی قربانی دی قبولیت واسطے کمائی دا حلال ہونا بے حد ضروری اور لازم و ملزوم ہے. کیونکہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام نے ارشاد فرمایا ہے. آمنہ دلال علیہ السلام ارشاد فرمان دینے, آپ فرمان دینے اِنَّ اللَّهَ طَيِّبٌ لَا يُقْبَلُ إِلَّا طَيِّبًا. لوگو اللہ پاک تے پاک چیز نو
ہی قبول فرماندا ہے۔ دوسری حدیث بھی صحیح مسلم دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرماندے نے لا تقبل صلاۃ بغیر طہور، وضو دے بغیر نماز قبول نہیں ہوندی، ولا صدقۃ من غلول، تے حرام مال دا قبض، حرام مال دا صدقہ رب العالمین قبول ہی نہیں فرماندے۔ تیسری حدیث بھی صحیح مسلم دی، آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرماندے نے ایک بندہ دور دراز دا سفر کر کے بیت اللہ دے اندر جاندا ہے، بیت اللہ دے چکر لگاندا ہے، بیت اللہ دیاں پھیریاں پاندا ہے، اور پھر اے پھیریاں پا کے بیت اللہ دا طواف کر کے رب دے کولوں منگدا رہندا ہے، رب دے کولوں سوال کردا ہے، اللہ مینوں آوی عطا کر دے، اللہ مینوں آوی نعمت عطا کر دے، اللہ میری دعا نو قبول فرما لے۔ میرے آقا فرماندے نے، رب العالمین فرماندے نے، آواز ہوندی ہے، اوے بدبختا ومطعمہ حرام، تیرا تے کھانا بھی حرام دا ہے، ومشربہ حرام، تیرا تے پینا بھی حرام دا ہے، وملبسہ حرام، تیرا تے پہننا بھی حرام دا ہے، تیری میں کس طرح دعا قبول کر سکنا وا؟ میرے بھائی جس بندے دی حرام کمائی دے نال دعا قبول نہیں، بولو او دی قربانی بھی قبول ہو سکدی، او دی قربانی بھی حرام کمائی دے نال قبول نہیں جے ہو سکدی۔ اور تیسری شرط اے وے، قربانی دی قبولیت واسطے متقی ہونا، پرہیزگار ہونا ضروری اور لازم و ملزوم ہے۔ اے میں تے نہیں نہ کہہ رہا، رب دا قرآن کہہ رہا ہے، پڑھیے اللہ دا قرآن، پڑھیے اللہ دا قرآن اور سنیے رب دا کلام۔ اللہ فرماندے نے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ، اے میرے سونے محبوبہ، انہاں لوگاں نو حضرت آدم علیہ السلام دے دونوں بیٹیاں دیاں، دونوں بیٹیاں دا قصہ قرآن چو پڑھ پڑھ کے سنا دیو۔ اذ قربا قربانا، جدو دونوں نے اللہ دی راہ دے اندر قربانی کی دے، فتقبل من احدہما، تے دوواں چو ایک دی قربانی قبول ہو گئی، ولم یتقبل من الآخر، تے دوسرے دی قربانی قبول نہ ہوئی، تے جی دی قربانی قبول نہ ہوئی او اپنے دوسرے پائی نو آندا ہے، لا اقتلنکا، میں تینوں قتل کر دیاں گا، لا اقتلنکا، میں تینوں جان تو ہی ختم کر دیاں گا، لا اقتلنکا، میں تینوں دنیا تے رہنی نہیں دینا، میں تینوں دنیا تے زندہ ہی نہیں رہن دینا۔ تے جی دی قربانی رب نے قبول کی سی، او آندا ہے میرے پائی اگر تیری قربانی نہیں قبول ہوئی تے دس اے دے اندر والا میرا کی قصور ہے؟ اے میرے پائی قربانی تے دراصل اونا دی قبول ہوندی ہے، انما یتقبل اللہ من المتقین۔ اے میرے پائی قربانی رب العالمین اونا دی قبول فرماندے نے جڑے لوگ متقی ہون، جڑے لوگ پرہیزگار ہون۔ میرے بھائی اللہ دے قرآن دے وچوں پتہ اے چلیا کہ قربانی متقی لوگاں دی قبول کیتی جاندی ہے۔ تے ایتھے حال کی ہے جنوں سال بعد ماہ رمضان المبارک دیاں پوریاں نمازاں پڑھنیاں نصیب نہیں ہوندیاں، کئی مہینے۔ اب بچیاں نو نہ کوئی جنت تھلے اتار دے، بدتمیز اتنے چڑھ جاندے رولا پاندے رہندے، تھلے اتر۔ جنہاں نو سال بعد رمضان المبارک دیاں پوریاں نمازاں پڑھنیاں نصیب نہیں ہوندیاں، کئی مہینے مسجد دی شکل نہیں ویندے، اونا دا ظاہر سر تو لے کے پاؤں تک اللہ اور دے رسول دی مخالفت دے اندر گزردا ہے۔ او بھی جناب جانور چھے لے کے تے باہر دے بوئے دے نال انہاں نے بننے ہوندے نے۔ لہٰذا
کی ہے نہ کوئی دین نہ کوئی انہاں دے اندر جناب اسلام دی رمق نظر ہوندی ہے تے کی ہے اسی جناب اپنی رب دی راہ دے اندر قربانی دے اور قربانی دینا ٹھیک عمل ہے لیکن قربانی دے جڑے تقاضے نے وہ بھی تے پورے کرنے پین گے. یہ اج بس ساڈے معاشرے دے اندر ایک رسمی معاملہ بن چکا ہے. بے نمازی ہے قربانی کردا پھردا ہے, بد عقیدہ ہے قربانی کردا پیا ہے. متقی ویکھیا جائے کیڑا بندہ ہے؟ متقی بندہ جیڑا ہے وہ تے نماز دی پابندی کردا ہے, روزے دی پابندی کردا ہے, قرآن دی تلاوت کردا ہے, وہ جناب حقوق اللہ اور حقوق العباد دا خیال رکھدا ہے. تے جدو بندہ متقی نہیں ہوئے گا, بے نمازی ہوئے گا, تے پھر بھاویں کروڑوں دیاں قربانیاں کردا پھرے, اگر وہ دل دے اندر رب دا تقوی رب دا ڈر نہیں ہوئے گا, بولو دی قربانی قبول ہو سکتی؟ او دی قربانی قبول نہیں ہو سکتی. لہذا قربانی دی قبولیت دی ڈگری حاصل کرنے واسطے متقی اور پرہیزگار بننا پئے گا. اور چوتھی قربانی دی قبولیت دی شرط اے وے کہ قربانی کرنے والے دے دل دے اندر للہیت اخلاص اور اللہ دی رضا موجود ہونی چاہیے, یعنی دکھلاوا ریاکاری اور نمود و نمائش نہیں ہونی چاہیے دی, کیونکہ اللہ دی بارگاہ دے اندر اوہی نیکی قبول ہوندی ہے کہ جیڑی نیکی خالصتاً رب دی رضا اور رب دی خوشنودی واسطے کیتی جائے. مگر افسوس کہ اج ساڈے معاشرے دے اندر قربانی ایک رسمی انداز اندر نظر آ رہی ہے. جناب رانا صاحب نے اونٹ لے لے آئے تے جناب پورے علاقے دا چکر لگوایا جا رہا ہے, پتہ چلے کہ جناب رانا صاحب نے اونٹ دی قربانی کرنی ہے, حاجی صاحب نے 2 ویڑے لے نے تے باہر دے بوئے دے نال بند دیتے نے, پتہ چلے لنگ دیاں ٹپ دیاں لوگاں نو حاجی صاحب نے بھی کوئی جناب ماڑی قربانی نہیں کرنی. نانا میرے بھائی, اگر تیری انج دی نیت تے ارادہ ہوئے گا کہ تیری 3-4 لاکھ دی قربانی ضائع تے بیکار جائے گی, تے نیت کس طرح دی ہونی چاہیے؟ اللہ فرماندے نے فصلی لربک وانحر, اے عرشاں والے اگر نماز میں تیرے واسطے پڑھنا وا تے قربانی بھی تیرے ہی واسطے وے. اگر میں نماز تینوں خوش کرنے واسطے پڑھنا وا تے میں اے قربانی بھی تینوں خوش کرنے واسطے پڑھ رہا وا. نیت اے ہونی چاہیے دی, قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. اے میرے پروردگار, اگر میری نماز میرا جینا میرا مرنا تیرے واسطے وے تے میری قربانی بھی تیرے واسطے ہی وے. میرے بھائی اگر انج دی نیت ہوئے گی پھر یقین کر لئی کہ اللہ نے تیری قربانی قبول کر لئی ہے. اور اے بھی نیت نہیں ہونی چاہیے دی. قربانی دا وقت آ گیا ہے, اہے جی اسامہ دے ابو قربانی جڑی ہے نا چھوٹی نہ لے کے آیا جے, وڈی قربانی لے آیا جے. شریکہ برادری دے اندر بیٹھے ہیں تے رشتہ داراں نے منہ جوڑ جوڑ کے نہ گلاں کرنیاں نے, لے منڈے انہاں دے باہر گئے نے, انہاں دا کاروبار ہے, انہیاں فیکٹریاں نے تے نکا جہا جانور کردے پئے نے. قربانی کوئی وڈی ساری لے کے آیا جے, رشتہ داراں نو پتہ چلے کہ اسی بھی کوئی اینے جوگے ہیں وا. اگر انج دی بھی نیت ہوئے گی, بولو قربانی رب دی بارگاہ دے اندر قبول ہو سکتی؟ نہیں قبول ہو سکتی. لیکن اینا لوگاں نو کی پتہ ہوئے کہ رب العالمین تو اڈے قربانی دے وڈے وڈے جانور نہیں ویندا, رب العالمین تے دلاں دے خلوص اور دلاں دے تقوی ویندا ہے. دلاں دے رب العالمین خلوص ویندا ہے کہ اے دے دل دے اندر کنی کو میرے واسطے رضا وے. تے رب العالمین نو تو اڈے جانوراں دے گوشت نہیں پہنچ دے. قرآن کہہ رہا ہے, اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو, لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم. لوگو اللہ نو تواڈے جانوراں دا گوشت نہیں جے پہنچدا, رب نو خون نہیں جے جانوراں دا
پہنچدا۔ دراصل گل اے وے کہ رب تے تواڈے دلاں دے اندر تقوی ویندے نے، تواڈے دلاں دے اندر خلوص ویندے نے۔ اس واسطے میرے بھائی اپنے دل دے اندر اخلاص دی دولت پیدا کر لیں، کیونکہ اخلاص تو بغیر قربانی دا ثواب ضائع اور بیکار ہے۔ اگر تیرے دل دے اندر خلوص ہوئے گا 30-40 ہزار دا بھی جانور کریں گا تے رب قبول فرما لین گے۔ اگر شہرت واسطے قربانی کریں گا، لوگاں دے کولو واہ واہ لین واسطے قربانی کریں گا، لوگاں دے کولو جناب داد لین واسطے قربانی کریں گا، اے جی کنی دی قربانی لئی ہے؟ 4 لکھ دی قربانی لئی ہے۔ 4 بندیاں دے اندر بیٹھا ہے اور منڈے کہندے سن کہ اپنا ایر کی قربانی جیڑی ہے نا اپنا وڈی ساری لانی ہے، تو میں کہا جاؤ پترو پھر لے آو۔ تے الحمدللہ 6 لکھ دی قربانی لئی ہے، اینے ویڑے لے نے، اینے بکرے لے نے، لوڑ کی ہے تینوں سنان دی؟ تینوں جو رب نے توفیق دیتی ہے 4-5 بندیاں دے اندر بہ کے لوگاں نو سنان دی لوڑ کی ہے؟ بس ٹھیک ہے قربانی دیتی ہے تے رب دا شکریہ ادا کر، تینوں رب نے نیکی دی توفیق دیتی ہے۔ تے ویخ حضرت ابراہیم علیہ السلام نے کعبۃ اللہ بنا لیا ہے، نیکی کیتی ہے، بڑا عظیم رب دے ہاں کام میں بیت اللہ دیاں بنیاداں اٹھا لئیاں نے، تے بیت اللہ دیاں بنیاداں اٹھا لئیاں نے تے کی کہہ رہے نے؟ ربنا تقبل منا، اللہ میں جیڑی نیکی کیتی اپنی دربار دے اندر قبول فرما لے۔ یار لوگاں نو نہ سنایا کر اینے دی قربانی لئیے، بس اے رب نو آکھیا کر ربنا تقبل منا۔ اے بڑی گل ہے کہ رب تیری قربانی قبول فرما لے۔ دعا فرماؤ جنہ قربانی کرنی ہے اللہ اپنی رحمت دے نال قبول فرمائے، اور جنہ بیچاریاں دے کول استطاعت نہیں اللہ اپنی رحمت دے نال انہاں نو توفیق اور استطاعت عطا فرمائے۔ اللہ دے حضور دعائے اللہ سانو قرآن و حدیث دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔